ملک ختم ہو جان, ملک تباہ ہو جان, نست و نابود ہو جان, اسی ختم ہو جائیے, ساڈیاں نسلیں ختم ہو جان, کوئی پرواہ نہیں, مگر اسلام زندہ رہنا چاہیے. اسلام دی عظمتوں ساڈے تو پہلا آئے اور بھی چلے گئے, ایسا بھی ٹر جانا ہے, اسی کہ اسی بڑی پکی کرا کے ایسا بھی ٹر جانا ہے, پتہ نہیں چلنا اے زندگی دا پانی دا انج ہوا ہی اسی ہو گئے. لیکن اسلام دے نال جڑا کھڑا ہوئے گا نا, اللہ تعالیٰ نو بڑیاں شاناں عطا فرما دیندا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی گل میرے ذہن دے نال ہی آ گئی. حضرت عمر فاروق ایک وقت نا آپ جدوں آخری دفعہ یعنی کہ آپ حج کرن جا رہے سن نا, تے رستے دے وچ مکہ پاک ایک وادی آئی, وادی دجنان, ایک وادی آئی, آپ نا اتھے وادی چ کھڑے تے آپ دی اکھاں چ آنسو آ گئے. تے ساتھیاں دوستاں پوچھا ہے فاروق اعظم کی گل ہے کہ تسی جڑا نا ایتھے آ کے پریشان ہو گئے ہو؟ تے آپ نے فرمایا ایک وقت سی کہ اس جگہ تے نا میرا والد مینوں کہندا سی اونٹ چرا کے آ, تے میرے کول تھوڑے جنے بھی اونٹ جڑے ہوندے سن نا او میرے قبضے چ قابو چ نہیں سا رہندے, ایک نو پھڑنا سا تے دوجا دوڑ جاندا سی, دوجے نو پھڑنا سا تیسرا دوڑ جاندا سی, پتہ ہی نہیں سی چلدا. اج اسلام دی برکت نال اللہ تعالیٰ نے اتنی دور تک اسلام دی حکومت عطا فرما دیتی ہے. پہلے اونٹ نہیں سن گلا ماندے, جانور نہیں سن ماندے, اللہ تعالیٰ نے ہن جڑا عمر نو اسلام دی دولت دے نال انساناں تے بھی حکومت عطا کیتی ہے, دریاواں تے بھی حکومت عطا کیتی ہے کہ جتھے انسان دی عقل ختم ہو جاندی ہے تسی اپنے نبی دے نال وفا تے کرو, رب کریم تانوں اوتھوں بھی شانہ عطا فرما دے گا. میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے قدم چومتی تھی یہی گردش زمانہ.